میں آدم ابو حنیفہ رضی اللہ عنہ آپ دا اس شبان المعظم دے اندر آپ دا وصال پاک کے 2 شبان المعظم نو اور 5 شبان المعظم نو امام علی مقام امام حسین پاک رضی اللہ عنہ آپ دی ولادت باسعادت صحابہ دا نام ہے، میرے مصطفیٰ دا نام شانہ موجود نے. فرماندے نے کہ تورات پاک دے اندر جو موسیٰ علیہ السلام تے نازل ہوئی، میرے مصطفیٰ دے غلام امام اعظم ابو حنیفہ دی بھی شان تورات دے اندر موجود ہے. یعنی میرے مصطفیٰ دے صحابہ دا مقام شان موجود ہے تورات دے اندر. لیکن کعب بن عباد فرماندے نے تورات دے اندر اللہ رب العالمین نے امام اعظم ابو حنیفہ دا بھی تذکرہ فرمایا ہے. یعنی اتنے شان والے اتنے مقام والے امام اعظم ابو حنیفہ نے کہ شان دا تذکرہ آپ دا تورات دے اندر بھی موجود ہے، جے کائنات دے اندر آپ آئی نہیں. اور شافعی فرماندے نے جنہ صحابہ کرام دے کولو جن سب تو زیادہ علم لے ان دا نام امام اعظم حنیفہ ہے. امام شافعی فرماندے نے ساڑھے بچوں آپ سارے شگرد نے. امام شافعی امام اعظم ابو حنیفہ دا شگرد نے، عبداللہ بن مبارک امام اعظم ابو حنیفہ دا شگرد نے، امام احمد بن حنبل امام ابو حنیفہ دا شگرد نے، امام محمد علی رحمۃ اللہ علیہ آپ امام اعظم ابو حنیفہ دا شگرد نے، امام ابو یوسف علی رحمۃ اللہ علیہ آپ شگرد نے. جنہ دے شگرد نے اللہ نے امام کتنا اللہ ہونا ہے. آپ کو بعد اندر نا تشریف فرما تھا مدرسہ سی آپ دا تے یہودی سن وہ دکان سی یہودی دی تے انہیں چبل مار دی تے یہودی ہندہ چبل ہی ہے نا تے انہیں چبل ماری. انہیں کہا جی اختلاف اچھا ہے یا اتفاق. جڑا مسلمان آکے بھی اتفاق اچھا ہے تے وہ گال اڑ کرے اتفاق بات تو اصل تو یہ ہے اتفاق اچھا ہے. وہ مسلمان کٹھے ہو گئے سارے انہیں سارے کا اتفاق اچھا ہے. وہ پادری کہندہ ہے تسی اس گال تے قائم نہیں رہنا. انہیں کہا کیوں؟ انہیں کہا دسو جی موسیٰ علیہ السلام نے تسی بھی مندے جے تے اسی بھی مننے ہے تے اس گال دا اتفاق دواڑا بھی ہے تے ساڑا بھی ہے تے دواڑے نبی نو اسی نہیں مندے تسی مندے جے اس گال دے اختلاف ہے. دسو ہونے اختلاف والے نبی نو مننا چاہیے یا اتفاق والے نبی نو؟ مسئلہ بڑا اہم ہو گیا. مسلمان پریشان ہو گئے یہودی کی کر رہے ہیں کہ اختلاف والے نبی نو مننا چاہیے یا اتفاق والے نو؟ مسلمان پریشان ہوئے نا تے وہ سارے مسلمان امام اعظم حنیفہ دے بارگاہ دے دن چلے گئے. انہاں مسلمانہ جا کے سوال رکھے حضور یہودی نے سوال کیتا ہے تے گالے تے بعد ایسی جواب نہیں دے سکے تسی تشریف لے آؤ تے انہاں نے مناظرہ کرو جواب دیو. امام اعظم ابو حنیفہ علی رحمۃ اللہ علیہ آپ اٹھ کے جان لگے تے آپ دا شاگرد طالب علم اٹھیا حضور تسی نہ جاؤ میں جانا. وہ بچہ تے طالب علم شاگرد گیا انہیں جا کے پادری نے ملاقات 10 سے پادری انہیں ساری گالوں سنائی. آپ نے فرمایا جو کہنا موسیٰ علیہ السلام تسی بھی مندے جے تے اسی بھی مننے ہیں. اس طالب علم پتہ گیا کیڑے موسیٰ علیہ السلام کیڑے موسیٰ علیہ السلام کتے رہنے پیدا کتے ہوئے نے انہوں نے نام کی یہ. انہیں کہا تو قرآن نہیں جاندہ مناظرہ کرنے آگے تو قرآن نہیں پڑھیا؟ فرمایا پڑھیا قرآن تھوڑا قرآن آندہ ہے موسیٰ علیہ السلام نے تذکرہ ہے موسیٰ علیہ السلام اللہ کلیم علیہ السلام نے تھوڑا قرآن تھوڑا دین اسلام تھوڑے نبی آندے نے. فرمایا کمینے آدھا دن گال سمجھانی سی ساڑھا قرآن آندہ ہے نا تے ساڑھے نبی آندے نے پھر کمینے پہلے ساڑھے نبی نو ماننے اچھی وانا سبحان اللہ. پھر کی فرمایا پھر پہلے ساڑھے نبی نو ماننے تے پھر موسیٰ علیہ السلام نو ماننے. پھر مسلمانہ نے سوال دا جواب سنے نا تو مسلمانہ نعرے مارے تھے یہودی نے کلمہ پڑھنا پیا. امام اعظم ابو حنیفہ رضی اللہ عنہ آپ دا مقام آپ ایک وزارت اندر جا رہے ہیں تے آپ دا نا جتی نال کچڑ نا ایک یہودی دی دوار تے کچڑ چلا گیا. آپ دا اخلاق کتنا اللہ آپ کھڑے ہو کے پریشان ہو گئے کہ کچڑ کیوں چلا گیا یہ دوار تے. انہیں دیر انہوں نے پادری یہودی باہر نکل آیا انہیں قرضہ دینا سے انہیں پیسے دینے سے امام اعظم حنیفہ دے امام اعظم حنیفہ رضی اللہ آپ دے تے وہ ہاتھ جوڑن لگ پہ معافی منگن لگ پہ حضور تو قرضہ لینے واسطے آگے جے تے میرے کو ٹائم تے پیسے نہیں ہوئے تے میں تو بعد دے دوں گا. امام اعظم حنیفہ نے فرمایا قرضے نے چھوڑ میں تو اس گل تے پریشان ہاں میری جُتی نال تیری دیوار تے اگارا مٹی لاگی چکر لگ گیا ہے میں تو اے سوچدا پیا اینو صاف کیویں کرنا ہے. اینی گل امام اعظم حنیفہ نے کیتی نا او پادری تے یہودی کہندا حضور اے دیوار تا بعد ہی صاف کرے جے پہلے میرا دل پاک کرو پہلے میرا دل صاف کرو.
پہلے مصطفیٰ دا کلمہ پڑھاؤ، اے امام اعظم ابو حنیفہ سن۔ اور سب تو زیادہ اس پوری دنیا دے اندر ان تقلید ہو رہی ہے، ان دا نام امام اعظم ابو حنیفہ ہے۔ جن دی فقہ تے لوگ عمل کر رہے ہیں پوری دنیا دے اندر، سب تو زیادہ جن دی فقہ تے عمل کیتا جا رہا ہے، ان دا نام امام اعظم ابو حنیفہ ہے۔ او شیخ قمر الدین سیلوی علی رحمۃ اللہ آپ دی بارگاہ دے بیلی چلا گیا، ایسے جی قرآن نو مننے ہیں جی، قرآن تو بعد کیسے کسے دی گل دا اعتبار نہیں کردے، کسے دی اسی تقلید نہیں کردے۔ خواجہ قمر الدین سیلوی نے فرمایا اچھا تو کسے دی گل نہیں مندا؟ آندا جی نہیں۔ فرمایا کیوں نہیں مندا؟ ساڈا مولوی آندا ہے بس اللہ دی منو تے قرآن ہی پڑھو۔ فرمایا کڈا بد وقت ہے۔ خواجہ قمر الدین سیلوی نے فرمایا میں تینوں کنے آکھیا قرآن نہیں مننی؟ بس کہندا جی میں تقلید نہیں کرنی امام اعظم ابو حنیفہ دی، میں صرف قرآن تے چلنا ہے تے قرآن نو مننا ہے۔ فرمایا تینوں آکھیا کنے ہے؟ آندا ساڈا مولوی آندا ہے۔ فرمایا تیرے مولوی تقلید ہو سکتی، ساڈے امام دی کیوں نہیں ہو سکتی؟ تو اپنے مولوی دی مندا پیا ہے، او تیرا مولوی او آکھے تو ان دی تقلید کرن دے ہیں، ان دی گل منن دے ہیں، پھر اندازہ کر امام اعظم ابو حنیفہ دی گل دی اندر کتنا وزن ہوئے گا۔ اللہ رب العالمین عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔